وحسن أولئك رفیقا۔ اللہ پاک اعلان فرمانے نے دنیا کائنات دے لوگوں میرے نبی دے نال محبت کرن والے ہو، میرے نبی دے نال پیار کرن والے ہو، تھوڑی تمنا کل قیامت دا روز ہوئے رب دی عدالت لگی ہوئے، رب دی عدالت دے اندر جدوں پیش کیتا جائے مینوں رحمت کائنات دا ساتھ مل جائے۔ لوگوں یاد رکھو دے واسطے بنیادی چوڑ تے اللہ پاک اعلان فرما رہے نے، میرا اللہ پاک اعلان فرما رہے نے میں یطیع اللہ و رسولا، جڑا اللہ دے رسول دی اطاعت کرے گا، فرما برداری کرے گا، پہلے انعام کی ملے گا من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ اگر کل قیامت والے روز نبی دا ساتھ پانا چاہتے ہو، لوگوں آقا علیہ السلام دی اطاعت کرو، فرما برداری کرو، اللہ دی اطاعت ہی ساڑے تے واجب ہے، تے رحمت کائنات دی اطاعت ہی ساڑے تے واجب ہے۔ انسان چاہے جتنے بھی دعوے کرے مینوں آقا علیہ السلام دے نال محبت ہے، اس وقت تک صحیح معنی دے اندر محبت نہیں ملے گی جس وقت تک آقا علیہ السلام دی اطاعت فرما برداری نہیں کرے گا۔ حضرات آج اپنی زندگی دے اندر انسان نظر دوڑا کر کہتا ہے کہ میں کتنا آقا علیہ السلام دا مطیع تے فرما بردار ہاں۔ حضرات میری تیری زندگی دے اندر خوشیاں بھی آندیاں نے، غمیاں بھی آندیاں نے، تکلیفاں بھی آندیاں نے، جدوں انسان دے خوشی دے لمحات آندے نے، اللہ خوشی دے لمحات آندے نے، انسان آپے چوں باہر آن والا بھول جاندا ہے کہ جس نبی دا میں کلمہ پڑھیا اس نبی دے آنکھیں بھی لگنا، جس نبی دا کلمہ پڑھیا میں اودیاں باتاں بھی تسلیم کرنیاں۔ خوشی دے موقع تے آ کر کے آقا علیہ السلام دے فرامین نوں بھولن والا۔ اس طرح یار گھر دے اندر خوشی دا موقع ہے، بیٹے دی شادی ہے، اس شادی دے موقع تے ساڈے ہاں جڑا دستور ہے، رسم ہینا دے موقع تے رسم ہینا دے نام تے جڑے جڑے کم کیتے جاندے نے، فضول خرچیاں کیتیاں جاندیاں نے، شریعت دیاں دھجیاں اڑائیاں جاندیاں نے، رب کعبہ دی قسم انسان دے رونگٹے کھڑے ہو جاندے نے۔ رسم ہینا دے موقع تے میں قربان جاواں نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے فرمان تے، اس موقع تے جڑے سارے عمل نظر آندے نے، شریعت تو حق نظر آندے نے، حضرات نحال والا دہال والا طرفوں مرد نو سونے دی انگوٹھی پہنائی جاندی ہے۔ اگر کہا جائے تو کلمہ نبی دا پڑھیا ہے تے نبی دے آنکھیں کیوں نہیں لگ رہا؟ یار سونے دی انگوٹھی مرداں واسطے حرام ہے تے عورتاں واسطے حلال ہے۔ اس موقع تے ساری زبان تے الفاظ جاری ہو جاندے نے، یار کی کریے؟ نحال والے نہیں مندے، دہال والے نہیں مندے، دانتیاں نے مجبور کیتا، دانتیاں نے مجبور کیتا۔ رب کعبہ دی قسم اگر اس موقع تے نبی دا کلمہ پڑھ کے اگر اطاعت نہیں کرے گا، فرما برداری نہیں کرے گا، دعوے کرے گا کل قیامت والے دن مینوں نبی دا ساتھ مل جائے، نبی دا ساتھ نہیں ملے گا، نبی دے حوضے کوثر تے جام نہیں ملے گا، پتہ چل جائے اس موقع تے صحیح معنی دے اندر نبی دا دیوانہ، نبی دا پروانہ۔ آقا علیہ السلام نے اس موقع تے صحابی رسول دے حق دے اندر سونے دی انگوٹھی دے کے آقا علیہ السلام فرماندے نے، او میرے پیارے یارا کیا تو برداشت کرے گا کل قیامت دا دن ہوئے، رب دی عدالت لگی ہوئے، تینوں رب دی عدالت دے اندر پیش کیتا جائے، تیرے
سونے دی انگوٹھی دے عوض تیرے ہاتھ دے اوپر اگ دا انگارا رکھیا جائے. صحابی رسول فرمانے نے اللہ دے رسول جی اسی تھوڑا کلمہ پڑھنے والے اسی تا اپنے آبا و اجداد نو چھوڑیا تے تھوڑی خاطر چھوڑیا, اپنے خاندان برادری تے قوم والے نو چھوڑیا تھوڑی خاطر چھوڑیا. اس دے باوجود پھر بھی جہنم دے اندر جاواں گے ساڑے حد تے اگ دا انگارا رکھیا جائے گا. اللہ دے پاک پیغمبر فرمانے نے دنیا کائنات دے لوگو یاد رکھو اگر مرد شخص مرد سونے دی انگوٹھی پہنے فرمایا کل قیامت والے روز یہ ہاتھ دے اوپر اگ دا انگارا رکھیا جائے گا. صحابہ رسول نے اتنی بات سنی فوراً سونے دی انگوٹھی نکالی تے پھینک دی تھی. ایمان ہوئے نبی دے اصحاب جیسا, محبت ہوئے نبی دے اصحاب جیسی. نال دے یار کہنے لگے یا سونے دی انگوٹھی مرداں واسطے حرام ہے تے عورتاں واسطے تا حلال ہے. تیرے گھر دے اندر تیری بہن ہوئے گی, تیری بیٹی ہوئے گی, تیری اہلیہ ہوئے گی, اٹھا لا سونے دی انگوٹھی کسے نو پہنا دینا. فرمایا رب کعبہ دی قسم ہے جس بات کو میرا نبی منع کرے میرا ایمان گوارا ہی نہیں کر رہا میں دوبارہ عمل کراں, میرا ایمان گوارا ہی نہیں کر رہا. حضرات اگر کل قیامت والے روز نبی دا پڑوس پانا چاہتے ہو, نبی دے پڑوس دے اندر جانا چاہتے پھر عطا تے فرما برداری آقا علیہ الصلوۃ والسلام دی کرو. اسی طرح جد تیرے تے میرے تے ازمیشاں آ جان, پریشانیاں آ جان, امتحان آ جان, واویلا کرن والے سینہ کو بھی کرن والے اپنے رخسارا نو پٹن والے تیرے تے میرے کاروبار دے اندر اگر گھاٹا آ جائے اپنے اشارہ نو بھی دسنگے تے افسوس بھی بڑا کران گے واویلا بھی پٹاں گے. نا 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 میرے بھائی اگر نبی دے نال محبت کرنا چاہنا ہے پھر صبر کر جویں میرے نبی نے صبر کر کے دکھایا, پھر صبر کر جویں میرے نبی دے یاراں نے صبر کر کے دکھایا. کیا میرے نبی دی زندگی دے اندر پریشانیاں نہیں آئیاں, کیا میرے نبی دی زندگی دے اندر ٹینشناں نہیں آئیاں. آقا علیہ الصلوۃ والسلام نماز دی حالت دے اندر میرے نبی دے سر مبارک پہ انجلی رکھی گئی, میرے نبی نے صبر دا دامن نہیں چھوڑیا. میرے نبی دیا دو بیٹیاں عتبہ اتابہ دے کر طلاق ہو گئی, گھر آ گئیاں, میرے نبی نے صبر دا دامن نہیں چھوڑیا. میرے نبی دا احد دے میدان دے اندر سر مبارک زخمی ہویا, میرے نبی نے صبر دا دامن نہیں چھوڑیا. یارو کیڑی کیڑی پریشانی تے ٹینشن میرے نبی نو نہ آئی, میرے نبی دے رستے دے اندر کانٹے بچھائے گئے, میرے نبی نے صبر دا دامن نہیں چھوڑیا. حضرات میرے نبی دے جسم مبارک تے پتھر برسائے گئے, میرے نبی نے صبر دا دامن نہیں چھوڑیا. اپنی اولاداں دے نال پیار کرن والے, بچیاں دے نال پیار کرن والے ہو, کیا میرے نبی نو اپنی اولاد دے نال پیار ہے, اپنی اولاد دے نال محبت نہیں. ہر انسان اپنی اولاد دے نال پیار کرن والا, میرے نبی نو بھی اپنی اولاد دے نال پیار ہے. رحمت کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا لفظ جگر ابراہیم علیہ الصلوۃ والسلام ہے. میرے نبی نے اپنے ہتھاں تے لٹایا ہویا, اس پیارے معصوم جان دا پیٹ اس طرح حرکت کر رہا جویں مشکی دا پانی مشکی دے اندر ہوے تے حرکت کر رہا ہوئے. اسی سمے دے اندر اللہ دے نبی دے ہتھاں دے اندر بیٹا روح پرواز کر گئی, میرے نبی دی اکھاں چوں آنسو جاری ہو گئے. صحابی رسول فرمانے نے اللہ دے رسول جی سانو تا تلقین کرن والے ہو کہ جب پریشانیاں آ جان صبر دا دامن نہ چھوڑیا کرو. اج تھوڑے اکھاں چوں آنسو جاری ہوئے نے بات سمجھ نہیں آئی. آقا ان بفراقک یا ابراہیم لمحزون, فرمایا جدو انسان تے پریشانی آ جائے, آزمائش آ جائے, اکھاں آنسو بہاندیاں نے, دل غم دے اندر چلا جاندا ہے, لیکن میں اپنی زبان کو بول نہیں بولاں گا جدی وجہ دے نال میرا خالق حقیقی ناراض ہو جائے. نبی دے نال محبت کرن والے ہو, نبی دے نال پیار کرن والے ہو, اگر تیری میری زندگی دے اندر پریشانیاں آ جان گھبراہٹ
عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے اسلام قبول کیتا، 4 دے اندر بند کر کے نفری دے ذریعے دھواں چھوڑیا گیا، صبر دا دامن نہیں چھوڑیا۔ حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ 200 درہم دیا پوشاکاں پان والے، جب اسلام قبول کیتا سارے کپڑے اترا لیتے گئے، پھٹی پرانی تار دے نال اپنے شرمگان اٹھا بڑے نے، لیکن صبر دا دامن نہیں چھوڑیا۔ آج اعلان کر دے ہو، دعوے کر رہے ہو، نیلیاں نکال رہے ہو، جلوس نکال رہے ہو، نبی دی محبت کے اندر نکال رہے ہو۔ انسان سوچیا کر اگر میرے تے ایسا سما آ جائے کدے میں نبی دی مخالفت نہیں کر رہا، سوچیا کر ٹھنڈے دماغ دینا۔ راتے 2 موقع ایسے نے جیسے انسان کو پتہ چل جاتا ہے کہ میں آقا علیہ الصلوۃ والسلام دینا کتنی محبت کرنے والا، کتنا پیار کرنے والا، کتنی منو آقا علیہ الصلوۃ والسلام دینا عقیدت ہے۔ حضرات اسی وجہ دینا آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا من احب سنتی فقد احبنی من احبنی کان معی فی الجنہ۔ اور جڑا نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے محبت کرنے والا انسان ہے اور صحیح معنی کے اندر آقا علیہ الصلوۃ والسلام کا مطیع فرما بردار ہے۔ میرے بزرگوں، میرے نوجوان ساتھیوں، کاروبار کرنے والے ہو، تجارت کرنے والے ہو، غلے تے بیٹھ کے سوچیا کر میں کسی انسان کو دھوکہ تو نہیں دے رہے، کسی دنال میں جھوٹ تو نہیں بول رہے۔ رات ایک چیز ایسی ہے اگر تسی واقعی سچ بول رہے ہو پھر آقا علیہ الصلوۃ والسلام دے نال محبت کر رہے ہو۔ اگر تسی کسی نو دھوکہ نہیں دے رہے پھر صحیح معنی دے اندر آقا علیہ الصلوۃ والسلام دے نال محبت کر رہے ہو۔ حضرات اس بات کی ضرورت ہے اگر اسی چاہتے ہیں کل قیامت والے روز سب آقا علیہ الصلوۃ والسلام دے ہتھوں حوض کوثر دا جام مل جائے، آقا علیہ الصلوۃ والسلام دا پڑوس مل جائے، پھر صحیح معنی دے اندر نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی اطاعت اور فرما برداری